محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ بلا تخیر شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب آپ کے سامنے جلوہ افروز ہوتے ہیں، اپنے انداز خطابت میں آپ کے ایمانوں کو جلا بخشتے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ علماء مرکزی جمعیت اہل حدیث پاکستان حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب، تیرا امیر میرا امیر، تیرا امیر میرا امیر۔ اب آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، خطیب اعظم پاکستان۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، دنیا دے اندر انسان اچھا ہوئے یا برا ہوئے، نیک ہوئے یا بد ہوئے، امیر ہوئے یا غریب ہوئے، اعلیٰ ہوئے یا ادنا ہوئے، حاکم ہوئے یا محکوم ہوئے، رائی ہوئے یا رعایا ہوئے، ہر انسان اپنے ارد گرد کچھ دوست کچھ احباب ضرور رکھدا ہے، البتہ او دے اندر مختلف کیٹاگریاں ضرور نے۔ ایک بندہ شراب دا رسیہ جوئے باز ہے، انہوں ظاہر بات ہے دوست اور ساتھی بھی ایسے ہی میسر آؤں گے۔ ایک بندہ نمازی ہے، تہجد گزار ہے، عبادت گزار ہے، او دے دوست اور او دے ساتھی اس جیسے ہوں گے۔ میرے بھائیو، جس طرح دنیا دے اندر ساڑھے معاشرے ایک دوسرے دے دوست اور ساتھی نے، میرے اور تواڈے آقا علیہ السلام
آپ نو بھی اللہ نے دوست ساتھی عطا فرمائے، لیکن فرق اے وے ساڈے ساتھی چنگے بھی ہو سکتے نے، برے بھی ہو سکتے نے، وفادار بھی ہو سکتے نے، بے وفا بھی ہو سکتے نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے ساتھیاں دا فرق اے وے کہ مصطفیٰ علیہ السلام دے ساتھی چنگے ہی ہو سکتے نے، برے نہیں ہو سکتے، اور نبی علیہ السلام نو اللہ نے جو ساتھی عطا فرمائے وہ وفادار ہی ہو سکتے نے، بے وفا نہیں ہو سکتے۔ آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے غور فرمانا۔ پیارے پیغمبر علیہ السلام آپ نے جدوں اعلان نبوت فرمایا، معاشرے دی جو حالت اور کیفیت سی، لوگ اپنے رب نو بھول چکے نے، اور اے جگہ بیت اللہ جنوں کیا جاندا ہے، او جدے اندر اللہ دی عبادت اور رب نو سر چکایا جانا چاہیے سی، اس بیت اللہ دے اندر 360 بت بنا کے رکھ دیتے گئے۔ اس گئے گزرے دور دے اندر آقا نے اعلان نبوت فرمایا، رب العالمین نے مصطفیٰ علیہ السلام واسطے کوئی نمی مخلوق آسمان تو نازل نہیں فرمائی کہ سونیا اے تہاڈا کلمہ پڑھن گے، اے تہاڈے غلام بنن گے، اے تہاڈے جانثار بنن گے، بلکہ اسی ہی معاشرے چوں اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دے پیروکار، آپ دے وفادار پیدا فرمائے۔ کل تک جنہاں نو لوگ عرب دے بدو، عرب دے جاہل گموار کیا کردے سن، آج پیارے پیغمبر علیہ السلام دی صحبت دے اندر آئے، حضور علیہ السلام دا کلمہ پڑھیا، رب العالمین نے منصب تے مقام ایسا عطا فرمایا کہ اللہ نے قرآن دیاں آیتاں دے اندر مصطفیٰ دے اصحاب دی صفتاں بیان فرمائیاں، انہاں دی سیرت و کردار دا تذکرہ قرآن دیاں آیتاں بنا کے نازل فرمائیاں۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو۔ فرمایا التائبون العابدون۔ جاگ دیو نا اجے حضرت علامہ سینیٹر پروفیسر ساجد میر حافظہ اللہ امیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان، آج انہاں دا پروگرام ہے بھی سارے خطیباں دا خطاب سننا ہے۔ حضرت تشریف فرمانے انشاءاللہ انہاں دا خطاب عام بھی ہوئے گا، خطاب خاص بھی ہوئے گا، اور علماء کرام الحمدللہ کثیر تعداد اندر جلوہ افروز نے، اہل حدیث یوتھ فورس دے شہبازاں نوجواناں، حافظ افضل شیخ اور انہاں دے رفقا جس ذوق جس محبت دے نال اس پروگرام دا اہتمام کیتا ہے، اور تسی جس محبت دے نال اتنا عظیم الشان اجتماع اللہ دی توفیق نال تشریف فرما ہو، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے۔ قرآن دے الفاظ سے ذرا غور فرمایا جے، اللہ ذوالجلال فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔
اللہ ذوالجلال نے پیارے پیغمبر دے غلاماں دیاں صفتاں اپنے قرآن دیاں آیتاں بنائیاں اور قرآن دا دوسرا مقام سماعت فرمانا ایک بندہ ایک گلدستہ بناندہ سجاندہ پھباندہ او دے اندر درمیان دے اندر ایک بڑا گلاب دا پھول استعمال کردہ او دے چار چفیرے چمبیلی اور دوسرے پھول ٹکا دیندہ عظیم اور خوبصورت بہترین گلدستہ تیار کر دیندہ میں قربان جاواں رب العالمین نے اس گلدستے دا تذکرہ قرآن دیاں آیتاں بنا کے نازل فرمائیاں اللہ فرمان دے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم ترعاہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا میرے پاک پیغمبر علیہ السلام دی نبوت اور آپ دے جانثار آپ دے خادم پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت اور جنہ تے رب العالمین انہیں راضی ہوئے اور میں کہا کرنا ساڑھے چو ہر بندہ اسی نماز پڑھنے اللہ راضی ہو جائے روزہ رکھنے اللہ راضی ہو جائے ہر سال عمرہ ادا کر دے اللہ دی توفیق نال اللہ راضی ہو جائے حج کر دے ہو اللہ راضی ہو جائے مسجدہ بنان دے ہو رب راضی ہو جائے مدرسے چلان دے ہو رب راضی ہو جائے رفاع عامہ دا کم کر دے ہو رب راضی ہو جائے لیکن اس دے باوجود او دی رحمتوں اچھی امید رکھنی چاہی دی ہے لیکن ساڑھے کو گارنٹی نہیں کہ میں اینیاں مسجدہ بنائیاں نے رب میرے تے راضی ہو گیا میں اینے مدرسے چلائے نے رب میرے تے راضی ہو گیا انہیں اور نبی دے غلامہ دی عظمت دا اندازہ ایتھوں فرمانا کہ ساری کائنات دا رب اعلان فرما رہے ہیں اللہ ذوالجلال فرمان دینے رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ دو تمغے اللہ نے عطا فرمائے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ اینا تے راضی اے اپنے اللہ تے راضی تے نمبر دو اولئک حزب آپ ویندے نہیں ہو اے جناب سیاسی جماعتاں اے مذہبی جماعتاں اے فلاں حضرت صاحب دی جماعت اے فلاں شیخ صاحب دی جماعت اے فلاں مفتی صاحب دی جماعت اے فلاں علامہ صاحب دی جماعت میں اونا دی عظمتوں قربان جاواں جنہاں نو خود رحمان فرما رہا نے حزب اللہ دی جماعت اور ذرا غور کرو کنج رب العالمین انہاں تے راضی ہو چکے نے آؤ ذرا پیارے پیغمبر علیہ السلام دے ایک غلام دی زندگی نو سامنے رکھنا عمر ذرا چھوٹی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام نام جناب زید بن ارقم رضی اللہ تعالی عنہ اینج سفر دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے غلام ایک جگہ ٹھہرے نے خود پیارے پیغمبر تشریف فرمانے جانورانوں پانی پلان تو ذرا تلخی ہو گئی ہے انصار آندے نے اساں پہلا پانی پلانا مہاجرین آندے نے اساں پہلا پانی پلانا ہن بدبخت تھے عبداللہ ابن ابی منافق بھی ہے اس ظالم نو موقع میسر آیا انصار نو مخاطب ہو کے کہن لگا گل سونا کہ میں تسی انہاں تو اپنی جانا قربان کر دے لٹے
पुटे मक्कियों आए सन, पल्ले इन्हां दे शै कोई नहीं सी, रहन वास्ते तुसां इन्हां नूं मकान दिते, रहन वास्ते रिहायशां दित्तियां, खाण वास्ते इन्हां नूं खाने दिते, ते अज इन्ना भी तुहाडा हक नहीं रह गया कि तुहानूं पानी पहिला पिला लैण देण। ते नाल गल करदा है, कहण लगा भी गल है सीधी सीधी, असां ते मदीने जाके इन्हां जलीलां नूं अस्तगफिरुल्लाह अल-अयाज़ु बिल्लाह उंजी मदीनेों कढ देना। प्यारे पैगंबर अलैहिस्सलाम दा निका जिहा सहाबी उमर दे लिहाज ना छोटा, प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे कोल आया, अखां चों आंसू चमक रहे ने, गुस्से ते कंट्रोल नहीं हो पा रहा। अल्लाह दे प्यारे नबी जी अब्दुल्ला इब्ने उबय ने मोमिनीन सहाबा दे बारे, महबूब तुहाडे बारे इंज इंज दी गुफ्तगू कीती है। मेरे आका फरमांदे ने वाकई कीती सु हुजूर, मैं अपने कन्नी सुनिया दे। उधरों ना ये बेईमान नूं भी पता लगा, दौड़िया दौड़िया आया, आके कहन लगा हजरत मेरे बारे सुनिया, तुहानूं इंज इंज दी खबर मिली? फरमाया हाँ मिली है। आंदा जी नाल ही मान दे, तोबा तोबा दुआई खुदा दी, हुजूर वाला मैं तुहाडे बारे इंज दी गल कर सकना? सवाल ही पैदा नहीं हुंदा। हुजूर ये बाल जो होया बच्चा होया, इनू पूरी तरह समझ नहीं आई, गल होर सी, इन्हें होर समझी है। दीगर जेड़े सहाबा सन किबार सहाबा वो भी अर्ज करते ने सोनिया बच्चा जो होया हो सकता इनू समझ ना आई होए। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सामने कसमां उठा के अपने आप नू सच्चा साबित कर ले आए। प्यारे पैगंबर ने सहाबा नू चलन दा आर्डर फरमा दिता है, भावें उमर दा छोटा दिल परेशान, अरशां वाले रब्बा मैं सच्चा हो के तेरे नबी दियां नजरां च झूठा हो गया वां, अल्लाह ये झूठा हो के तेरे महबूब दियां नजरां विच सच्चा हो गया है। ए अरशां वाले रब्बा अपने महबूब नू किसे तरह इस बात तो आगाह कर दे, मैं झूठ भी नहीं बोलिया, मैं कुर्बान जावां। सियाल कोटियों गल समझण वाली है, कोई मेरे यार दे सामने कोई तेरे यार दे सामने अगर तेरे मुताले कोई गल करे ओदा दिफा तू करना है, कोई मेरे बारे तेरे सामने गल करे मेरा दिफा तू करना है। यार यारां दे दिफा कर देने, सज्जन सज्जना दा दिफा कर देने। हाँ हाँ जरा अगे चला जा, कोई जनाब सैशन कोर्ट दा वकील किसे दा दिफा करदा, किसे दा दिफा हाई कोर्ट दा वकील करदा, किसे दा दिफा सुप्रीम कोर्ट दा वकील करदा। मैं नबी दे सहाबा दी अजमत तो सारा जहान कुर्बान कर दिया कि जिन्ना दा दिफा करदा ते कायनात दा रब करदा है पिया। अल्लाह सहाबा शान सहाबा कारी मोहम्मद हनीफ रब्बानी साहब रब्बुल आलमीन पैगंबर दे सहाबा दा आप दिफा कर रहे ने, आप सफाइयां पेश कर रहे ने। आमिना दे लाल अलैहिस्सलाम तशरीफ ले जा रहे ने, सहाबा जा रहे ने। हजरत ज़ैद प्यारे पैगंबर अलैहिस्सलाम दी सवारी दे कदी सज्जे कदी खब्बे कदी पीछे नाल नाल जा रहे ने। किसे वेले रब्बुल आलमीन हो सकता है मेरे मुताल्ले कोई वही नाज़िल फरमा देवे। जांदे अचानक प्यारे पैगंबर अलैहिस्सलाम ते वही दे आसार शुरू हो जाते ने। आप दा सर मुबारक झुक जाता है, ठोडी मुबारक सीना पाक ना लग जाती है। प्यारे पैगंबर अलैहिस्सलाम दी पेशानी मुबारक तो पसीने दे कतरे मोती बन बन के बिखर रहे ने। फरमाते ने मैं समझ गया जिबरील आ गए ने, वही आ गई है। प्यारे पैगंबर अलैहिस्सलाम तो वही दी कैफियत खत्म होई ना, नाल ही ते हजरत ज़ैद जा रहे सन। सीरत ने गारा लिखिया मुफस्सरीन लिख देने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ना इंज अपना हाथ मुबारक लंबा करके जिवें वड्डे बुजुर्ग किसे बच्चे नूं मुतवज्जे करदे ने, इंज अपना हाथ मुबारक लंबा करके हजरत ज़ैद दे कान तो फड़ के जरा हिलाया। आप फरमांदे ने ओ परवानिया अर्श वाले ने तेरी सच्चाई दी गवाही दे दी है।
عرش والے نے تیری سچائی دی گواہی دے دیتی ہے۔ جبریل وہی لے کے آیا یقولون لئن رجعنا الی المدینہ لیخرجن الاعز منہا الأذل وللہ العزت ولرسولہ وللمؤمنین۔ اے میرے محبوب پیغمبر جی، اے چودھری ہوئے گا تے اپنے کار ہوئے گا، لیڈر ہوئے گا تے اپنے کار ہوئے گا، سرمایہ دار ہوئے گا تے اپنے کار ہوئے گا۔ اے میرے محبوب پیغمبر، اے پاویں وڈا پر ہے جھوٹا، تیرا صحابی پاویں بچہ پر ہے سچا ہے، پاویں بچہ ہے پر سونیا ہے سچا ہے۔ میرے مصطفیٰ دے غلاماں نال صحابہ نال عرش والا انی محبت رکھ دے پیا، اور تائیں آج اہل حدیث دی دعوت، اہل حدیث دا پیغام ویے وے، سانو نبی دے یاراں نال پیار، نبی دے حبدار نال سانو محبت، ساڈا نبی دے غلام صحابہ دے بغیر چارہ بھی نہیں، گزارا بھی نہیں، اور اسی پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دے ایمان نو اپنے واسطے مشعل راہ سمجھنے، اور پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ تے ایمان رکھن تو بغیر ساڈا ایمان مکمل نہیں۔ اور اسے واسطے ایک صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، اندہ صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے۔ ہندہ دے ہولی ہولی بول دے جی میں تو اڈے بھی گڑبڑ لگ دی ہے بھئی، ہندہ دے نبی دے صحابہ تو بغیر گزارا ہے دے، اللہ دے فضل نہ ساڑی تے تاریخ ہے وے، ساڑا تے ماضی گواہ ہے۔ اور میں کہاں گا جاؤ بالا کوٹ دیاں پہاڑیاں تو جا کے پوچھو، جاؤ مینار پاکستان دے شاید تے کولوں جا کے سوال کرو کہ میرے اکابرین نے اپنی جانہ دے نظرانے کتاب و سنت دی عظمت دی خاطر الحمدللہ پیش کیتے نے، اور وہ قافلہ چلدا چلدا اللہ دی توفیق نہ جس قافلے دی قیادت کتے جناب صدیق نے کیتی، پیارے فاروق نے کیتی، پیارے عثمان نے کیتی، حیدر کرار نے کیتی، جس قافلے دی قیادت امام ابن تیمیہ نے کیتی، جس قافلے دی قیادت حضرت نذیر حسین محدث دہلوی نے کیتی، جس قافلے دی قیادت حضرت سلفی نے کیتی، حضرت غزنوی نے کیتی، علامہ شہید نے کیتی، آج اس قافلے دی قیادت حضرت علامہ ساجد میر حافظہ اللہ فرما رہے نے، اور انہاں دی قیادت و سیادت دے اندر اہل حدیث دا بچہ بچہ اس ذہن رکھ دائے کہ آمینہ دے لال دی عظمت دی خاطر، پیارے پیغمبر دی رفعت دی خاطر، مصطفیٰ دے صحابہ دی خاطر اگر اپنا مال جان اولاد اپنا سب کچھ قربان کرنا تے گوارا کیتا جا سکتا ہے، نہ رب دے قرآن تے آنچ آئے گی، نہ نبی دی سنت اور صحابہ دی عظمت تے آنچ آنے دیا۔ اور آئیے ذرا غور فرمانا، پیارے پیغمبر علیہ السلام دے غلام، اور ساڈا ایمان ہے صحابہ باج مومن دے، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، اے پھب دے نال آقا دے۔ کیسا پیارا منظر ہے، آج حضرت علامہ صاحب تشریف فرمانے، امیر محترم ادھر رانا خلیق بیٹھا، ادھر کفایت اللہ شاکر بیٹھے نے، میں قربان جاواں ساڈے اسٹیج دی رونق تے بہار۔ اور کیسا منظر ہوئے گا جدو درمیان وچ مصطفیٰ ہونگے، سجے صدیق و فاروق ہونگے تے کھبے عثمان و حیدر ہونگے۔
صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اور دن راتی اور رج رج کے دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے ایک تھوڑی گا اسی آنے ہیں اور جی سانو بڑا فخر حاصل ہے اساں خطیب پاکستان مولانا شیخو پوری رحمت اللہ علیہ جی میں انہاں دے سامنے بے کے جمعے پڑھ دا رہا میں انہاں پیچھے کئی نمازاں پڑھی آنے میں شیخ الحدیث مولانا محمد عبداللہ رحمت اللہ علیہ جی میں انہاں دے کئی خطبے سامنے بے کے سنے نے ہے یہ بھی بڑا اعزاز ہے تو شیحان دے اساں حضرت مولانا ابراہیم میر رحمت اللہ علیہ جی اساں انہاں پیچھے نمازاں پڑھی آنے جمعے سنے نے بڑے اعزاز دی بات ہے پر انہاں دی قسمت دے کیا کہنے جنہ سامنے بے کے خطبے مصطفیٰ دے سنے نے انہاں دی قسمت دے کیا کہنے دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا اور نمازاں ساری آئی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا میرے اللہ میں تیرے انہا نبی دے غلامان دی عظمتوں قربان جاواں دن راتی زیارت ہے نا مصطفیٰ نبی علیہ السلام نے فرمایا جن نے ایمان دی حالت منو ویکھ لیا اللہ او دے تے جہنم دی آگنو حرام کر دیں گے اور ایتھے ہی بس نہیں آپ فرماندے نے جن نے مینو ویکھیا او دے تے بھی جہنم دی آگ حرام ہے تے جن نے مینو ویکھن والے نو ویکھیا مینو ویکھن والے نو ویکھیا او دے تے بھی جہنم دی آگ حرام ہے دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا اور نمازاں ساری آئی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا ملے رب والوں اونانو جنتاں وچ چوبارے نے ملے رب والوں اونانو جنتاں وچ چوبارے نے اور پیارے پیغمبر علیہ السلام دے غلام مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا تا پیش ہونا اپنے کردہ سارا ایسما کیتا تائیوں اللہ نے فرمایا مالک جنتان دے سارے نے تائیوں اللہ نے فرمایا مالک جنتان دے سارے نے او پھب دے نالے آقا دے جویں چن نال تارے نے قرآن جو کہہ رہا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ ذو
ذل جلال دی رضا دی خاطر انہوں نے اپنیاں زندگیاں وقف کر دیتیاں اور نبی علیہ السلام دے اشارہ ابرو تے اپنا تن من دھن لٹانا اپنے واسطے باعث صد افتخار سمجھیا۔ اللہ منو تے توانو نبی دے یاران دا سچا یار بنائے اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔